اللہ تعالیٰ دے سارے نبی گناہاں تو پاک نے. اللہ دی ذات معصوم ہے, اللہ تعالیٰ دے سارے نبی معصوم نے, اللہ تعالیٰ دے فرشتے معصوم نے. تو اگر اللہ تعالیٰ دے نبی اللہ تعالیٰ دی بارگاہ چ توبہ کردے نے تے انہاں دے درجات دی بلندی دا سبب بندا ہے. توبہ ساڈے ورگا گناہگار کرے جڑے اٹھ دے بہندے کھاندے پیندے چلدے پھردے آندے جاندے گناہاں تو نہیں بچ سکدے. تو اللہ پاک دی ذات بابرکات اپنے پیارے حبیب نبی کریم صلی اللہ علیہ وسلم دی توبہ نو قبول فرماندی ہے. تو وہ دی وجہ یہ ہوندی ہے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نو اللہ پاک نے درجات دی بلندی عطا فرمانی سی. اور صحابہ اکرام دے وچوں انصار اور مہاجرین جڑے غزوہ تبوک دے اندر شامل سن, انہاں دی توبہ اللہ پاک دی ذات نے اس لحاظ نال قبول فرمائی کہ جاندیاں رستے دے اندر ایسی مشکلات پیش آئیاں کہ کئی صحابہ دے دلاں دے وچ یہ وسوسے پیدا ہو گئے. گرمی بھی بڑی ہے, بھوک بھی لگی ہے, پیاس بھی لگی ہے, تنگ دستی دا بھی عالم ہے, جنگی ساز و سامان بھی اتنا نہیں ہے, تے کس طرح اسی جا کے انہاں کافراں نال جنگ کران گے. یہ وسوسے پیدا ہوئے. اللہ دی ذات نے انہاں نو پھر بعد وچ توبہ دی توفیق عطا فرما دیتی. انہاں مہاجر صحابہ نے بھی اللہ پاک دی طرف رجوع کیتا اور انصار صحابہ نے بھی اللہ پاک دی طرف رجوع کیتا. اللہ پاک دی ذات نے انہاں نو توبہ دی توفیق دیتی تے خدا نے پھر انہاں دی توبہ نو قبول بھی فرمایا. تیسری توبہ او 3 صحابہ جڑے غزوہ تبوک تو پیچھے رہ گئے سن. وہ حضرت کعب بن مالک, حضرت ہلال بن امیہ اور حضرت مرارہ بن ربی جڑے بغیر کسی عذر تو غزوہ تبوک وچ شامل نہ ہوئے, پیچھے رہ گئے. اگلی ایت مبارکہ وچ اللہ پاک دی ذات نے انہاں 3 صحابہ دی توبہ دا ذکر خیر فرمایا ہے. باقی جڑے کئی منافق سن وہ بہانے بنا کے غزوہ تبوک وچ نہ گئے. نبی کریم علیہ الصلوۃ والسلام دی روٹین اور آپ دی عادت کریمہ ہوندی سی کہ جدوں نبی پاک علیہ الصلوۃ والسلام سفر تے جاندے سن, جاندیاں بھی مسجد وچ جا کے 2 نفل ادا کرتے سن. اور جدوں نبی پاک علیہ الصلوۃ والسلام سفر تو واپس تشریف لے آندے سن تو اس وقت بھی آپ سب تو پہلے مسجد وچ آ کے 2 نفل ادا فرماندے سن. یعنی آغاز بھی سفر دا مسجد تو شروع کردے سن اور واپسی دے اوتے سفر دا اختتام بھی نبی پاک علیہ السلام مسجد دے اوتے کردے سن. تو حضور علیہ الصلوۃ والسلام جدوں غزوہ تبوک تو واپس تشریف لے آئے, آپ سب تو پہلے مسجد نبوی دے اندر تشریف لے آئے. مسجد نبوی دے اندر آپ نے شکرانے دے 2 نفل ادا کیتے کہ یا اللہ تیری ذات دا لاکھ وار شکر ہے, تو سانو فتح اور کامیابی عطا فرمائی ہے. مسجد وچ حضور علیہ الصلوۃ والسلام تشریف فرما نے, اور پھر کئی لوگ جڑے کسی عذر دی بنا دے ہوتے غزوہ تبوک چ نہیں سن جا سکے, مثلا او کئی بیمار صحابہ سن, یا کئی کمزور صحابہ سن, یا کئی بڈھے صحابہ سن, ضعیف العمر صحابہ, انہاں نو رخصت مل گئی غزوہ تبوک وچ نہ جان دی. اور پھر او کئی منافق آئے, حضور ساڈا دل تے بڑا کردا سی غزوہ تبوک وچ جان دے واسطے, لیکن کوئی کہندا ہے میری بیوی بیمار سی, کوئی کہندا ہے میری بیٹی بیمار سی, کوئی کہندا ہے مینوں فلانا کام پی گیا سی, کوئی کہندا ہے میں بیمار ہو گیا سا, میری طبیعت خراب سی, مینوں فلانا کام پی گیا, مینوں فلانا کام پی گیا, مینوں فلانا کام پی گیا. نبی پاک علیہ الصلوۃ والسلام جاندے تو سب کچھ سن اللہ تعالیٰ دی عطا دے نال. تو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے انہوں نے نظر انداز کر دیتا, جاؤ, کیونکہ نبی پاک علیہ الصلوۃ والسلام جانتے سن کہ اے اتوں بہانے بناندے نے پے,
اور غزوہ تبوک جان بجھ کے نہیں گئے. منافق جڑا نا منافق وہ جہاد تو بڑی کنی کتراندا ہے, وہ تو دل نہیں کرتا میں جہاد وچ جاواں, بڑا ڈرپو کے میں کدے مر نہ جاواں, یہ نہ ہو جائے وہ نہ ہو جائے. حضور علیہ الصلوۃ والسلام نے منافقاں نو فرمایا کہ جاؤ, نظر انداز فرما چھڑیا. اور حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے وچ یہ 3 صحابہ حاضر ہوئے, حضرت کعب بن مالک, حضرت ہلال بن امیہ, حضرت مرارہ بن ربی. نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بارگاہ چرز کیتی, حضور عذر تے کوئی بھی نہیں سی, بس ویسے ہی اسی غزوہ تبوک وچ نہیں گئے, بس کوشش کردیاں کردیاں کدی کوئی کم پی جاندہ سی کدی کوئی کم پی جاندہ سی, بس جان بجھ کے اسی غزوہ تبوک وچ نہیں جا سکے. تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے تنبیہ فرمائی, آپ نے ناراضگی دا اظہار فرمایا. حضور علیہ الصلوۃ والسلام نے چہرہ پھیر لیا, کیونکہ مخلص صحابہ سن, انہاں دی اخلاص وچ کوئی کسی قسم دا شک نہیں سی. حضرت حضرت ہلال بن امیہ اور حضرت کعب بن مالک, حضرت مرارہ بن ربی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے مخلص صحابہ سن, محبت کرنے والے اور سچی محبت کرنے والے. انہاں دے اخلاص وچ کسی قسم دا کوئی شک نہیں سی, بس ویسے ہی پیچھے رہ گئے. اللہ تعالیٰ دی بارگاہ چ دعا کرنا, دعا کیتی, یا پروردگار عالم حضرت عبداللہ دا خون کافراں دے اوتے حرام فرما دے. عرض کیتی یا رسول اللہ میں اللہ تعالیٰ دی بارگاہ چ دعا پیا کرنا وا کہ منوں اللہ تعالیٰ شہادت دا مرتبہ عطا فرمائے, تسی دعا کر دیو پے کہ میرا خون کافراں دے اوتے حرام ہو جاوے. حضور علیہ الصلوۃ والسلام دی ذات بابرکات نے ارشاد فرمایا کہ جڑا بندہ اپنے گھروں ٹر پوے جہاد کرن دے واسطے, او اللہ تعالیٰ دی راہ وچ قتل ہو جاوے یا ویسے ہی طبی موت نال فوت ہو جاوے, اللہ تعالیٰ انہوں شہادت دا مرتبہ عطا فرماندا ہے. او کافراں دے نال جہاد کردہ کردہ قتل ہووے یا نہ ہووے, ویسے ہی فوت ہو جاوے, اللہ تعالیٰ انہوں شہادت دا مرتبہ عطا فرماندا ہے. اور جس وقت وہ ایسے طرح ہی وفات پا گئے تو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ اے دے کفن دا انتظام جڑا وے نا او میری چادر دے نال کیتا جاوے. حضور علیہ الصلوۃ والسلام نے اپنے کندھے مبارک تو چادر اتاری, فرمایا کہ ایس چادر دے نال اینوں کفن دے دو. اور نبی پاک علیہ الصلوۃ والسلام اپنے ہتھاں دے نال اپنے پیارے صحابی حضرت عبداللہ دی قبر کھود دینے پہ, اور نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنے ہتھاں دے نال حضرت عبداللہ نو قبر دے وچ دفن کیتا. تے بعد چ خدا تعالیٰ دی بارگاہ چ دعا کیتی, یا پروردگار عالم میں بھی اپنے پیارے صحابی حضرت عبداللہ اتے راضی ہاں, یا اللہ تو بھی اے اتے راضی ہو جا. تو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایڈے ایڈے غریب صحابہ غزوہ تبوک چ شامل ہوئے نے, اور بیمار صحابہ کمزور شامل ہوئے نے, تسی کیوں نہیں شامل ہوئے, تانوں تروانوں کی گل سی. تو جدوں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے تنبیہ فرمائی, حدیث پاک وچ حضرت کعب بن مالک روایت کردے نے, خود اپنی توبہ دا قصہ بیان کردے نے. حضرت کعب بن مالک رضی اللہ تعالیٰ عنہ اپنی توبہ دا قصہ خود بیان کردے نے کہ میں اس وقت 2 سواریاں بھی لیاں سن, اور میری جڑی فصل سی نا وہ بھی پکن تے آئی ہوئی سی, گرمی بھی بے انتہا سی. جیٹھ ہاڑ دے دن تے گرمی دی انتہا ہوئے تے موسم بھی ایسا ہوئے کہ جدے وچ پھل پکے ہون, توڑن دا موسم ہوئے, پھل توڑن دا موسم ہوئے, تے 1 مہینے دی مسافت بھی ہوئے مدینے شریف تو لے کے او میدان تبوک تک 1 مہینے دا سفر پیدل ہوئے, تے سواریاں بھی گھٹ ہون, اور تنگ دستی دا عالم بھی ہوئے, بے سرو سامانی دا ماحول بھی ہوئے,
ਤੇ ਐਸੇ ਆਲਮ ਦੇ ਵਿੱਚ ਜਨਾਬੇ ਹਜ਼ਰਤ ਕਾਬ ਬਿਨ ਮਾਲਕ ਨੂੰ ਕਿਸੇ ਸ਼ੈ ਦੀ ਕਮੀ ਵੀ ਨਾ ਹੋਵੇ, ਮਾਲ ਵੀ ਹੋਵੇ, ਪੈਸਾ ਵੀ ਹੋਵੇ, ਖਾਣ ਪੀਣ ਵਾਸਤੇ ਵੀ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਵਾਫਰ ਸਮਾਨ ਹੋਵੇ, ਤੇ ਫਿਰ ਸਵਾਰੀਆਂ ਇੱਕ ਦੇ ਬਜਾਏ 2 ਸਵਾਰੀਆਂ ਵੀ ਹੋਣ, ਜਾਣ ਦਾ ਇੰਤਜ਼ਾਮ ਵੀ ਕੀਤਾ ਹੋਵੇ, ਔਰ ਤੇਜ਼ ਰਫ਼ਤਾਰ ਘੋੜਾ ਦੌੜਾਉਣ ਦਾ ਤਜਰਬਾ ਵੀ ਹੋਵੇ, ਤੀਰ ਅੰਦਾਜ਼ੀ ਵਿੱਚ ਦੇ ਮਾਹਿਰ ਵੀ ਹੋਣ, ਔਰ ਸਭ ਕੁਛ ਕਿਸੇ ਸ਼ੈ ਦੀ ਕਮੀ ਵੀ ਨਾ ਹੋਵੇ, ਤੇ ਫਿਰ ਵੀ ਪਿੱਛੇ ਰਹਿ ਗਏ। ਬਸ ਅੱਜ ਜਾਣਾ ਵਾ, ਕੱਲ ਜਾਣਾ ਵਾ, ਅੱਜ ਜਾਣਾ ਵਾ, ਕੱਲ ਜਾਣਾ ਵਾ। ਉਹ ਸਾਰੇ ਲਸ਼ਕਰ ਨੇ ਤੇ ਪੈਦਲ ਜਾਣਾ ਵੇ ਨਾ, ਮੈਂ ਤੇ ਘੋੜੇ ਉੱਤੇ ਸਵਾਰ ਹੋਵਾਂਗਾ, ਤੇ ਮੈਂ ਤੇ ਫਟਾਫਟ ਘੋੜਾ ਦੌੜਾ ਕੇ ਮੈਂ ਤੇ ਉਹਨਾਂ ਦੇ ਪਿੱਛੇ ਜਲਦੀ ਜਲਦੀ ਉਹਨਾਂ ਨਾਲ ਜਾ ਕੇ ਮਿਲ ਜਾਵਾਂਗਾ। ਬਸ ਐਸੇ ਸੋਚੋ ਵਿਚਾਰ ਵਿੱਚ ਸਾਰਾ ਵਕਤ ਗੁਜ਼ਰ ਗਿਆ। ਤੇ ਹਜ਼ੂਰ अलैहिस्सलाम ने तंबीह फरमाई, इन्नी नाराजगी और इन्ने नबी पाक अलैहिस्सलाम गुस्से होए कि हजूर अलैहिस्सलाम ने अपना चेहरा मुबारक ही फेर लिया। जे हज़रत काब बिन मालिक कहते हैं कि मैं नबी पाक अलैहिस्सलाम वाल वेहना वा, तो हजूर अलैहिस्सलाम कदी इस पासे मूँह फेर लेंदे ने, कदी इस पासे चेहरा फेर लेंदे ने, और जदों मैं आसे पासे ध्यान करना फिर नबी पाक अलैहिस्सलाम मेरे वाल वेखना शुरू कर छड़दे ने, तो जदों मैं हजूर वाल वेहना वा फिर नबी पाक अलैहिस्सलाम चेहरा दूसरी तरफ कर लेंदे ने। ते जिहदे वल्लों नबी पाक अलैहिस्सलाम चेहरा फेर लैन, जिहदे उत्ते हजूर नाराज हो जान, ते फिर उन्होंने फिक्र है मेरा रब कितने मेरे नाल नाराज ना हो जाए, मेरा खुदा मेरे नाल बोलो नाराज, बोलो बोलो सारे, मेरा खुदा मेरे नाल नाराज। 1400 साल पहले सहाबा इकराम नूं इन्ना फिक्र हुंदा सी कि साडे नबी कितने नाराज ना हो जान, साडे रसूल कितने नाराज ना हो जान। कि दुआ मंगिया करो संगियो किते मुर्शिद न रुस जावे, दुआ मंगिया करो संगियो किते मुर्शिद न रुस जावे, जिन्ना दे पीर रुस जांदे ओ जोंदे भी मरे रहंदे, जिन्ना दे पीर रुस जांदे ओ जोंदे भी मरे रहंदे। मैं लजपाला दे लड़ लगिया मेरे तो गम परे रहंदे, मेरी आसा उम्मीदां दे सदा बोटे हरे रहंदे। कईयां नूं परवाह ही कोई। और ये भी देखो कई ऐसे भी लोग गुजरे ने, उन्होंने फिक्र होंदा सी साडा कितने पीर नाराज ना हो जावे। अजकल इस तरह के पीर ने, उन्होंने फिक्र होंदा साडा कोई मुरीद नाराज ना हो जावे। मामला ही उल्ट पुलट हो गया वे, मामला ही उल्ट हो गया वे। पहले कईयां नूं फिक्र होंदा सी साडा उस्ताद नाराज ना हो जावे, साडा पीर नाराज ना हो जावे, साडे वालदैन नाराज ना हो जान। अज ये माहौल बन गया कि वालदैन नूं फिक्र होंदी है साडी कितने औलाद नाराज ना हो जावे। अज मामला बन गया कि उस्तादां नूं फिक्र होंदा साडा फलाना शिगिर्द कितने नाराज ना हो जावे। अज मामला ये बन गया कि इमाम नूं फिक्र होंदा कि साडा कोई मुक्तदी नाराज ना हो जावे। कईयां पीरां नूं फिक्र होंदा साडा मुरीद नाराज ना हो जावे। भाई नाराज होंदा ते पिया होवे तो अल्लाह ताला दी जात दे बाबरकात दे फरमान दा हौका दे, ते नबी पाक अलैहिस्सलाम दे फरमान दा हौका दे। तेरा मिशन होना चाहिए वे, तेरा मिशन और तेरा नजरिया ये होना चाहिए। कोई राजी होवे बोलो, कोई नाराज होवे बोलो, कोई राजी होवे कोई। तू की कर हौका चौकीदार रसूलुल्लाह दा, ते देंदा फिरदा हौका
بن جاتا دار نبی دا اے اللہ دیالو کا۔ اور کوئی ناراض ہوئے یا راضی ہوئے تیری زبان دے اوتے کی ہونا چاہیے داوے؟ جب کسی سے گفتگو کرنے کا موقع مل جائے، جب کسی سے گفتگو کرنے کا موقع مل جائے، لب پہ کملی والے کا فرمان ہونا چاہیے، ذکر شاہ انبیاء ہر آن ہونا چاہیے، مصطفیٰ کا سب کو مدح خوان ہونا چاہیے۔ کئی جوید القادری ورگے کئیاں دی نظرات برے بن جاندے نے، کیوں؟ یا گل ساڈی مرضی دے مطابق نہیں ہوئی، مسئلہ ساڈی مرضی دے مطابق نہیں ہویا۔ بھئی تیری مرضی دے مطابق نہیں ہویا تے نہ صحیح اللہ دی مرضی دے مطابق تے ہویا ہے نا۔ تو ناراض ہو یا راضی ہو تیری مرضی ہے، لیکن گل اس طرح دی ہونی چاہیے کہ اللہ بھی راضی ہوئے تے اللہ تعالیٰ دا رسول بھی راضی ہوئے۔ بولو اللہ بھی راضی ہوئے تے اللہ تعالیٰ دا، سارے بولو نا، اللہ بھی راضی ہوئے تے اللہ تعالیٰ دا رسول بھی راضی ہوئے۔ پر تینوں ناراضگی تے تاں ہونی چاہیے نا جے کس نے اپنے پیو دادے دی گل کیتی ہے، وہ تینوں ناراضگی تے تاں ہوئے جے کسی نے اپنے پیو دادے دی گل کیتی ہے، پھر تو ناراض ہو۔ تے جے کسی نے اللہ تے اللہ تے رسول دی گل کیتی ہے تے پھر تیری سمجھ آوے پاوے نہ آوے تینوں تسلیم کر لینا چاہیے آوے۔ یاد رکھ تو پیر رومی کا کہا، عقل قربان قلب پیشے مصطفیٰ۔ سبحان اللہ۔ نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا کہ چلے جاؤ میری بارگاہ دے وچوں، چلے گئے، اور دل وچ چین نہیں، سکون نہیں، دنے بھی رات نو صبح شام خلوت جلوت، بس گریا وزاری کر دینا پہ۔ میں غزوہ تبوک کتنی جا سکیا، مینوں سزا ملنی چاہیے، مینوں سزا۔ اور بعض رواجات چاہتا ہے کہ گھر جا کے روندے نے، کلیاں بہ کے روندے نے، کدوں نبی پاک علیہ السلام راضی ہون تے میرے دل نو سکون مل جائے۔ توجہ ہے گل دی؟ کدوں حضور علیہ السلام راضی ہون تے منوں سکون ملے۔ دنے بھی روندے نے، رات نو بھی روندے نے، صبح شام خلوت جلوت ہر وقت رو رو کے اپنے اندر اللہ دی ذات بابرکات دے کولوں معافی مانگدے نے پئے، میرا نبی راضی ہو جاوے، میرا خدا بھی راضی ہو جاوے۔ عاشق دا کم رونا تو نہ تے بن رویا نہیں منظوری، عاشق روندے ہر ویلے او پاویں وصل ہووے پاویں دوری۔ حضور علیہ السلام نے فرمایا انہاں ترواں نال کوئی بولے نہ۔ کئی ہزار صحابہ کرام مسجد نبوی دے اندر نماز پڑھتے نے، فجر ویلے، ظہر ویلے، عصر ویلے، مغرب ویلے، عشاء ویلے، جمعے دے ٹائم صحابہ کرام ہوندے نے، نبی کریم علیہ السلام دے نال مصافحہ کردے نے، حضور دے ہاتھ چومدے نے، نبی پاک علیہ السلام دے پیر چومدے نے، نبی کریم علیہ السلام نال گلاں باتاں کیتیاں جاندیاں نے، دوسرے صحابہ کرام دے نال حضور علیہ السلام گلاں باتاں کردے نے، اے ترے صحابہ ہوندے نے۔ نبی کریم علیہ السلام نے جدوں فرمایا دور ہو جاؤ میرے کولوں، چلے جاؤ ہن میرے متھے نہ لگیا جے، لیکن پھر بھی ماں او ماں ہوندی ہے جڑی اولاد دے تے بڑی شفیق تے بڑی مہربان ہوندی ہے۔ میرے نبی علیہ
अलैहिस्सलाम दे अपनी उम्मत दे ते 70 मावां नालों ते 17 प्योवां नालों ज्यादा मेहरबान ने। लेकिन क्यों नहीं नबी पाक ने सलाम तवज्जो फरमांदे? इस वास्ते उतो फैसला हजे तक आया ही नहीं। उतो फैसला आवेगा तो नबी पाक ने सलाम तवज्जो फरमाएंगे। रब्बुल आलमीन दी ज़ाते बाबरकात ने इरशाद फरमाया व अलस्सलासातिल्लज़ीना खुल्लिफू हत्ता इज़ा ضاقت عليهم الأرض بما رحبت وضاقت عليهم أنفسهم وظنوا ألا ملجأ من الله إلا إليه ثم تاب عليهم ليتوبوا إن الله هو التواب الرحيم۔ او ترے صحابہ جنہ دا فیصلہ مؤخر کر دیتا گیا سی، او ترے صحابہ حضرت ہلال بن امیہ، حضرت مرارہ بن ربی، حضرت کعب بن مالک رضی اللہ تعالی عنہم اجمعین، جنہ دے اخلاص دے اندر کسی قسم دا کوئی شک تے شبہ نہیں سی۔ انہاں تروں صحابہ جڑے غزوہ تبوک وچوں پیچھے رہ گئے، انہاں دا فیصلہ مؤخر کر دیتا گیا۔ ہجے تک آسمان تو لا مکان تو وحی نہیں ہوندی پئی۔ جناب جبریل علیہ السلام نو اللہ پاک دی ذات نے ہجے حکم نہیں ارشاد فرمایا جاؤ میرے پیارے محبوب علیہ السلام دی بارگاہ دے وچ حاضر ہو جاؤ۔ ہجے انہاں تروں صحابہ دے بارے فیصلہ آسمانہ تو لا مکانہ تو نہیں آیا ہویا۔ حضور علیہ السلام نے فرمایا میں انتظار پیا کرنا وا، اس واسطے نہ تروں صحابہ کرام نو واپس بھیج چھڑیا۔ او تروں صحابہ نو کدھر چین ہی نہیں ملدا پیا، نہ گلی محلے والا بولدا ہے، نہ سلام دا جواب دیندا ہے، نہ سلام لیندا وے، نہ کوئی گل بات کردا وے۔ اے تروں صحابہ دے نال مدینے شریف وچ کوئی بھی نہیں بولدا پیا، حتیٰ کہ 30-40 دن گزر گئے، 30-40 دن گزر گئے۔ نبی کریم علیہ السلام نے انہاں تروں صحابہ دے گھر وچ پیغام بھیجیا، انہاں دیاں بیویاں نو فرمایا تسی بھی انہاں نال بولنا بند کر دو۔ بیویاں نو بھی اپنے خاونداں دے نال بولن تو منع کر دیتا گیا۔ تو جدو کعب بن مالک رضی اللہ تعالیٰ عنہ نو پتہ چلیا نبی کریم علیہ السلام نے میری بیوی نو حکم فرمایا وے تو بھی کعب بن مالک دے نال نہیں بولنا، سوشل بائی کاٹ کر دینا وے۔ مدینے والیاں نے سوشل بائی کاٹ کر دیتا تے نبی پاک علیہ السلام دی بارگاہ دے اندر حضرت کعب بن مالک پیغام بھیج دینے حضور میں بولنا ہی نہیں یا میں طلاق دے دواں، جے تسی حکم فرما دیو تے میں اپنی بیوی نو طلاق دے دینا وا۔ نبی کریم علیہ السلام نے فرمایا طلاق نہیں دینی۔ بیویاں بھی نہیں بول دیاں پیاں، پتر بھی نہیں بول دے پے، تیاں بھی نہیں بول دیاں پیاں، یار بیلی سجن ساتھی بھی نہیں بول دے پے، محلے دار بھی نہیں بول دے، انہاں ترواں دے نال تعلق دار بھی نہیں بول دے پے، رشتہ دار بھی نہیں بول دے پے، محلے دار بھی نہیں بول دے پے پیا، نہ کوئی بولدا پیا نہ کوئی کلام پیا کردا وے۔ کوئی بندہ حضرت ہلال بن امیہ دے نال، حضرت مرارہ بن ربیع دے نال، حضرت کعب بن مالک نال کوئی بھی کلام نہیں پیا کردا۔ اے سی نبی پاک علیہ السلام دا ارشاد۔ حضور علیہ السلام نے فرمایا جدنا میں ناراض ہو گیا نا کوئی او دے نال نہ بولے، او دے نال کوئی کلام نہ کرے۔ ایتھے تے جتھے جدے نال امام صاحب تھوڑی جی ناراضگی ہو جائے نا تے دوجے او دے نال جا کے مل کے دھڑا بنا لیندے نے، امام صاحب دے خلاف، شاگرد استاداں دے خلاف، مرید پیراں دے خلاف دھڑا بنا لیندے نے۔ لیکن 1400 سال پہلے دیکھو صحابہ کرام نبی پاک علیہ السلام دی گل دے اوتے کس قدر عمل کردے ہوندے سن۔ حضور علیہ السلام تے اپنے کاشانہ نبوت جرام فرما نے، صحابہ کرام اپنے اپنے گھر نے، بیویاں اپنے اپنے گھر نے، تیاں اپنے اپنے گھر نے، پتر اپنے اپنے گھر نے۔ لیکن جدو حضور علیہ السلام دا پیغام پہنچیا کسے نے بھی انہاں تروں صحابہ نال کلام نہیں سی کیتا۔ انہاں کہا جی جنی دیر تک نبی پاک علیہ السلام تواڈے نال نہیں بولن گے اسی بھی تواڈے نال نہیں بولنا، اسی تواڈے نال اس وقت بولیں گے جدو حضور تواڈے نال بولن گے۔ یہ صحابہ کرام حضور دے ارشاد دے اوتے اس قدر عمل کردے ہوندے سن۔ 30 دن 40 دن گزر گئے، سوشل بائی کاٹ ہو گیا انہاں تروں صحابہ دے نال۔
جدوں گزرے نا 50 دن جدوں گزر گئے تے پھر اللہ تعالیٰ دی ذات بابرکات نے حضرت جبریل علیہ السلام نو ایہی 2 ایتاں دے کے نبی پاک علیہ السلام دی بارگاہ وچ بھیجیا. یہ 2 ایتاں سورت توبہ دیاں 2 ایتاں، آیت نمبر 117 آیت نمبر 118 سورت توبہ دیاں 2 ایتاں دے کے اللہ تعالیٰ نے بھیجیا. تے جبریل علیہ السلام جدوں آئے نبی پاک علیہ السلام دی بارگاہ چ عرض کیتی یا رسول اللہ، اللہ تعالیٰ دی ذات نے فیصلہ فرما دیتا وے کہ حضرت کعب بن مالک تے حضرت ہلال بن امیہ تے حضرت مرارہ بن ربی دی توبہ نو قبول فرما لیا جاوے. انہاں دی توبہ نو قبول کر لو. پھر کئی صحابہ کرام ایسے سن کہ انہوں نے آپس دل چ ارادہ کیتا کہ میں سب تو پہلے جا کے حضرت کعب بن مالک نو خوشخبری دینی ہے. حضور علیہ السلام کو سنے نا جدوں اللہ تعالیٰ دی ذات نے فیصلہ فرمایا دا مرارہ بن ربی دا جدوں توبہ نامہ جڑا او دی قبولیت دا شرف حاصل ہو گیا وے تے پھر صحابہ کرام نے جدوں سنیا تے 2 صحابہ دی آپس لگے شرط، ایک سی سواری تے سوار تے ایک پیدل. انہوں نے کہا میں جا کے سب تو پہلے کعب بن مالک نو خوشخبری دینی ہے. دوجا کہندے میں جا کے سب تو پہلے کعب بن مالک نو خوشخبری دینی ہے. لیکن وہ نتیجہ یہ نکلیا کہ جڑا سوار سی نا اونٹ دے ہوتے انہیں اس رستے آنا سی جتوں اونٹ لنگ سکتا سی تے جڑے پیدل صحابی سن وہ دوڑ لا کے نا فٹافٹ حضرت کعب بن مالک دے کول آئے. آ کے آکھیا کعب بن مالک تینوں مبارک ہوئے، اللہ رسول نے تیری توبہ نو قبول فرما لیا ہوئے. کنے دنوں تو بعد بولو؟ 50 دنوں تو بعد. 50 دنوں تو بعد سوشل بائیکاٹ دی سزا دیتی نبی پاک علیہ السلام نے. اور پھر انہاں تروں صحابہ دے اخلاص وچ کوئی کسی قسم دا شک شبہ نہیں سی ہے. پھر جدوں حضرت کعب بن مالک نبی پاک علیہ السلام دی بارگاہ چ حاضر ہوئے تے نبی پاک علیہ السلام نے اٹھ کے اپنے سینے دے نال حضرت کعب بن مالک نو لایا. تے اے اگر اسی اپنے گریبان چ منہ پا کے ویکھیے اسی کنی سزا دے مستحق ہاں، سانوں کنی کو سزا ملنی چاہیے. اللہ تعالیٰ دی ذات بابرکات نے توبہ قبول فرمائی تے جناب کعب بن مالک تے ہلال بن امیہ تے مرارہ بن ربی دے چہرے جڑے نے اس طرح مسکرائے، اینی خوشی ہوئی کہ ساڈی توبہ قبول فرمان دے واسطے آسمانہ تو وہی نازل ہو گئی ہے، لا مکانہ تو وہی نازل ہو گئی ہے. تے جڑو غلطی ہو جاوے نا اس غلطی دے اوتے اڑنا بھی نہیں چاہیے. اور کئی سن نا منافق قسم دے لوگ وہ اپنی غلطی تے اڑ گئے سن. وہ جی اسی کس طرح جاندے جی سانو فلانا کام پہ گیا فلانا کام پہ گیا سی. تے حضرت کعب بن مالک نے جھوٹ نہیں بولیا، عرض کی تھی حضور گل سچی ہے، ایک تو میرے کو غلطی ہوئی ہے، دوجا میں جھوٹ بول کے گناہ کراں. یا رسول اللہ میں اگر جھوٹ بولاں گا تو کدے سامنے بولاں؟ جنہوں اللہ تعالیٰ دی ذات نے ظاہر دا علم عطا فرمایا تے باطن دا علم عطا فرمایا. گل زبان دیتے ہوئے تے نبی پاک علیہ السلام پھر بھی جان لیندے ہیں. جے بندے دے دل دے وچ گل ہوئے تے اللہ تعالیٰ دی عطا نال نبی پاک علیہ السلام پھر بھی جان لیندے ہیں. مسلمان نیک و بد پہچان جاتے ہیں، محمد دل کی باتیں جان جاتے ہیں. تو جناب حبیبی کبریا علیہ السلام چونکہ اللہ پاک دی عطا نال علم غیب جان دے نے، اس واسطے حضرت کعب بن مالک نے عرض کی تھی حضور میں اگر جھوٹ بول کے اپنی جان بچا بھی لواں گا تو انہوں راضی کر بھی لواں گا، لیکن اللہ پاک دی ذات نے سمانا تو وہی فرما دیتی تے میری تنبیہ وچ اللہ تعالیٰ دا قرآن نازل ہو گیا تے پھر میں تے دنیا دے وچ بھی ذلیل و خوار ہو جاواں گا تے آخرت دے وچ بھی ذلیل و خوار ہو جاواں گا. یہ جڑے 50 دن گزرے سن نا بے چینی وچ، ویسے تے بڑی بے چینی بڑی ٹینشن سی، لیکن 2 ٹینشناں ہور بھی سن حضرت کعب بن مالک نو. انہاں 50 دنوں دے اندر 2 ٹینشناں ہور بھی سن. انہاں وچوں ایک ٹینشن اے سی
خدا نہ خواستہ اللہ نہ کرے اگر انہاں 50 دنوں دے وچ میری موت واقع ہو گئی، میں دنیا تو چلا گیا، انہاں 50 دنوں دے اندر میں دنیا تو چلا گیا، تے پھر میں تے دنیا تو جاواں گا تے کیا نبی پاک علیہ الصلوۃ والسلام نو ناراض کر کے جاواں گا؟ اللہ نہ کرے میری موت انہاں 50 دنوں میں آ گئی تے پھر میں حضور علیہ الصلوۃ والسلام نو راضی کرن تو بغیر ہی چلا گیا، تے میں قبر چ حضور پاک نو کی مکھاواں گا تے حشر وچ نبی پاک علیہ السلام نو کی منہ وکھاواں گا۔ ایک اے ٹینشن سی کتنے میری موت واقع نہ ہو جاوے، کیونکہ موت دا تے پتہ ہی کوئی نہیں، جوان بھی جا رہے ہیں، بڈھے بھی جا رہے ہیں، بچے بھی جا رہے ہیں۔ اللہ پاک دی ذات نے جڑا وعدہ مقرر کی کئیاں نال وعدہ کیتا، بچپن وچ کئیاں نال وعدہ کیتا، جوانی وچ کئیاں نال وعدہ کیتا، بڑھاپے وچ کسی وقت بھی موت آ سکتی ہے۔ حضرت کعب بن مالک نو ٹینشن اے سی کہ کتنے میری موت واقع نہ ہو جاوے نہ حضور علیہ الصلوۃ والسلام دی ناراضگی دے دنوں دے اندر، اور دوسری ٹینشن آپ نو اے سی خدا نہ خواستہ اللہ تعالیٰ نہ کرے، اللہ تعالیٰ نہ کرے، اللہ تعالیٰ نہ کرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دنیا تو تشریف لے جان، ظاہری طور تے پردہ فرما جان، تو پھر نبی پاک علیہ الصلوۃ والسلام میرے تے ناراض ہی دنیا تو گئے، تے پھر بھی میرے واسطے دنیا وچ بھی ذلت خواری تے آخرت دے وچ بھی ذلت خواری سی۔ اینا فکر ہوندا سی انہاں پاک ہستیاں نو کہ دنیا ناراض ہو جاوے تے ہو جاوے، ساڈا نبی ناراض نہیں ہونا چاہیے۔ بولو بولو ساڈا نبی ناراض، بولو بولو ساڈا آقا ناراض، بولو بولو ساڈا مولا ناراض۔ دعا منگیا کرو سنگیو کسے دا پیر نہ رس جاوے، دعا منگیا کرو سنگیو کسے دا پیر نہ رس جاوے، جنہ دے پیر رس جاندے او جوندے وی مرے رہندے، جنہ دے پیر رس جاندے او جوندے وی مرے رہندے۔ تے اسی کدی غور کیتا ہے اس گل دے اوتے؟ ایس ویلے ساڈا رب ساڈے اوتے راضی ہے یا ناراض ہے؟ ایس ویلے ساڈا نبی ساڈے تے راضی ہے یا ناراض ہے؟ کدی غور کیتا ہوئے؟ صبح دے ٹائم تے، شام دے ٹائم تے، دن دے ٹائم تے، رات دے ٹائم تے، فجر دے ٹائم تے، ظہر دے ٹائم تے، عصر دے ٹائم تے، مغرب دے ٹائم تے، عشاء دے ٹائم تے، کھان دے ٹائم تے، پین دے ٹائم تے، کاروبار کرن دے ٹائم تے، آرام کرن دے ٹائم تے، کدی غور کیتا ہوئے اسی اپنے ہوتے کہ کیا اس وقت ساڈا رب ساڈا رسول ساڈے تے راضی ہے یا ناراض ہے؟ یہ فکر کرنا چاہیے۔ کیڑا کام ہے جڑا اسی اللہ تعالیٰ دی رضا والا کرنے ہاں؟ نماز پڑھنے ہاں تے کئیاں دی نمازاں ویکھ لو، نماز بھی اپنی مرضی دے پڑھ دینا، روزہ اپنی مرضی دا رکھ دینا، عمرہ اپنی مرضی دا کر دینا، زکوٰۃ خیرات صدقات اپنی مرضی دا۔ جدوں نیت اپنی مرضی دیے، جدوں ہر نیکی دا کام کرن لگیا نیت اپنی مرضی دیے، تو پھر او نیک کام اللہ تعالیٰ دی ذات دے رضا حاصل کرنے واسطے تو نہ ہویا، پھر تے اپنے آپ نو راضی کرنے واسطے او نیکی دا عمل ہویا نا؟ نہیں، نیت دے وچ اللہ تعالیٰ دی رضا ہونی چاہیے، نیت دے وچ اخلاص ہونا چاہیے۔ نماز پڑھو 5 وقت دی، اللہ تعالیٰ دی ذات بابرکات خیر فرمائے گوں۔ رمضان المبارک دا مہینہ بھی تشریف لے آ رہا ہے، اور اج ماہ رجب شریف دی 16 تاریخ ہو گئی، تقریباً 1.5 مہینے تک ماہ رمضان شریف اللہ پاک دی ذات سب نو نصیب فرمائے۔ رمضان شریف بولو اللہ پاک سب نو نصیب فرمائے۔ اور اے موقع ہوندے نے اللہ تعالیٰ کو معافی منگن دے، تے اے ساڈا رب ساڈے تے کنا مہربان ہے، کنا رحیم تے کنا کریم ہے۔ اللہ پاک نے سانو زندگی وچ کس طرح دے سنہری اور کنی مرتبہ موقع نصیب فرمائے نے، تے انہاں موقعوں تو اسی اگر آخرت دا فائدہ نہ اٹھائیے تے پھر اسی اپنا نقصان کرنے آپ، دنیا دا بھی، قبر دا بھی تے آخرت دا بھی۔ بولو 5 وقت دی نماز پڑھنا مشکل کام ہے کہ آسان کام ہے؟ بولو اج تے اللہ پاک دی ذات نے ساڈے تے اتنا کرم فرمایا نا، لیکن انہاں صحابہ کرام نو دیکھو، انہاں صحابہ کرام دیاں زندگیاں پڑھ کے دیکھو،
تنگ دستی سی تے وہ بھی بہت زیادہ، بے سرو سامانی ہوندی سی تے وہ بھی بہت زیادہ ہوندی سی، لیکن یہ باوجود انیاں تکلیفاں پریشانیاں مصیبتاں کٹن دے باوجود انہاں دا طریقہ کار سی، فلک ٹوٹے زمین پھوٹے موت آئے کہ دم نکلے، مگر ہرگز نہ ہادی کی اطاعت سے قدم نکلے۔ دعا ہونی چاہیے الہی یہ مقبول میری دعا ہو، میری ہر ادا سنت مصطفیٰ ہو، میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے، کھلیں آنکھ صلی اللہ کہتے کہتے، وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔